بھائی حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے علم پڑھیا جو ہر نہیں بنے دے جڑے ہون ذات کمینے او پتل کدی سونا نہیں بندا بھاویں جڑیے لکھ خزینے او شوب کلو کدے داد نہیں ملدی بھاویں دئیے لکھ نگینے او بنا ادب نجات نہیں میرا کامل باہو بنا ادب نجات نہیں میرا کامل باہو بھاویں مریے بیچ مدینے مسلمانوں سخی سلطان باہو فرما دینے عالم دین دی نشانی ہے جدوں بھی اودے اندر علم آ جاندا ہے اودا سمجھان دا طریقہ بڑا سوہنا ہو جاندا ہے بڑا نرمی دے نال لوکاں نوں سمجھ آندا ہے امام حسن تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وضو فرما کے جا رہے آپ نے ویکھیا ایک بابا وضو کر رہا ہے اس بابے دا وضو ٹھیک کوئی نہیں امام حسن تے حسین دا بچپنا ہے آکے بابے دے قریب ہے آکھیا بابا اساں تو میں ویر وضو کرنے سانو دسیا جے ساڈے دوواں وچوں کہندا وضو ٹھیک ہے امام حسن تے حسین نے جدوں وضو فرمایا اس بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندا سونیا میں سمجھ گیا وضو تو ہاڈا تے ٹھیک ہے میرا ہی غلط ہے میں ہی غلط ہوں مسلمانوں پتہ چل گیا انسان جتنا بڑا عالم ہوئے انسان جتنا بڑا منصب دا مالک ہوئے انسان اتنا ہی عاجز ہوندا ہے مسلمانوں پتہ چل گیا انسان دے اندر علم آ جائے مسلمانوں انسان دے اندر علم آ جائے انسان نو عاجز بنا دیندا ہے انسان دے اندر علم دوسرا آ جائے وہ حسد بن جاندا ہے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دینے آپ نے قلم توڑ دیتی تے آپ فرما دینے علم پڑھیا پر ادب نہ سکھے کی کرنے علم نو پڑھ کے درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تائیدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم سامعین کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی 40 سالہ زندگی دے متعلق پچھلا جمعۃ المبارک سے سماعت فرمایا اور انہاں 40 سالہ دا خلاصہ آپ احباب دی بارگاہ دے اندر سابقہ جمعۃ المبارک سے سنان دا شرف حاصل کیتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کس طرح اپنی شخصیت نو اجاگر فرمایا اور اپنی شخصیت نو واضح فرمایا اتنی خوبصورت زندگی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی کہ لوگ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو صادق تے امین آخدے نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم 40 سال تک مکہ دی جٹ قومہ دے اندر گزارے اور 40 سالہ تو بعد اللہ رب العزت حکم دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 40 سال دی نبی کریم صلی اللہ علیہ وسلم تے وحی دا آغاز ہویا وحی دے آغاز تو بعد
اللہ رب العزت نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ہن تبلیغ دا حکم ارشاد فرمایا۔ قرآن کریم دے اندر اللہ رب العزت نے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے بڑے احکامات نازل فرمائے جڑے حقیقت دے اندر اے امت واسطے راہ ہدایت ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ دی طرف جڑا سب تو پہلا مینوں حکم ملے ہے وہ ملے ہے اقرا۔ پہلی وحی جو جبریل نبی کریم صلی اللہ علیہ وسلم نو غار ہرا دے اندر آ کے سب تو پہلی ملاقات فرمائی، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو قرآن کریم دی سب تو پہلی وحی بیان فرمائی، فرمایا اقرا بسم ربک الذی خلق۔ اچھا اس پہلی وحی دے پہلے لفظ تے گفتگو کرن دی کوشش کراں گا کہ قرآن کریم دی سب تو پہلی وحی سانو تہانوں کی درس دے رہی۔ یاد رکھے اجے اسلام دا سب تو پہلا سبق اقرا۔ اللہ فرماندا ہے پڑھ بسم ربک الذی خلق، اپنے اللہ دا نام لے کے، اپنے خالق دا نام لے کے جنہیں تینوں پیدا فرمایا ہے۔ اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم۔ سورۃ الاقرا اگر پڑھ کے دیکھی جائے اللہ نے ادھے اندر ابتدا علم تو فرمائی، ابتدا تخلیق انسانیت تو فرمائی۔ گرامی قدر حضرات سانو پہلا لفظ اے دس رہا ہے کہ سب تو پہلے انسانیت دا فرض دے دے کہ علم حاصل کرو۔ مسلمان دا سب تو پہلا فرض علم حاصل کرو۔ او نوجوانوں اج لفظ اقرا تے گفتگو کر دے، میں تہاڈی بارگاہ دے اندر کچھ علوم عرض کر دے ہاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو یہی آیت صحابہ نو پڑھ کے بیان فرمائی، صحابہ نے تابعین نے تبع تابعین نے آئے میں مجتہدین ہوں جدو پڑھ پڑھ کے سنائی، پھر انہاں نے علم دین کیویں حاصل کیتا، پھر انہاں نے علم تے کیویں عمل کیتا، کس قدر لوگ کوشاں رہے کہ علم حاصل کرتے رہے۔ گرامی قدر حضرات علامہ اقبال رحمت اللہ علیہ مصور پاکستان نے فرمایا سی جدو میں یورپ دے اندر گیا تو یورپ دے اندر جڑی انہاں دی سب تو وڈی لائبریری سی، تو اقبال فرماتے ہیں کہ اس لائبریری دے اندر میں ویکھ کے تڑپ گیا، اس وجہ تو نہیں کہ انہاں دی لائبریری بہت بڑی ہے، فرماتے ہیں اس وجہ تو میں تڑپ گیا کہ انہاں دی اتنی بڑی لائبریری دے اندر سب تو زیادہ کتاباں مسلمانہ دی پئیاں ہوئیاں نے۔ آج مسلمانہ نے اپنی کتاباں اپنے اسلاف نو پڑھنا چھڑ دیتا، انگریز دی غلامی کرنی شروع کر دیتی، انہاں نے اسلاف نو پڑھیا تو اس ساڈے حاکم بن گئے۔ اتنا بڑا اور اتنا طویل اور اتنا طول اور عرض رکھن والا علم ہے۔ گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا علم حاصل کرو، اقرا پڑھو اللہ دا نام لے کے۔ تو اتھو پتہ چلیا کہ انسان تے فرض علوم حاصل کرنا، او علوم جڑے انسان دی زندگی نو بہتر بنا سکتے ہیں، او انسان نو حاصل کرنا بہت ضروری نے زندگی دے اندر۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ علم دین ہر مرد تے عورت تے فرض عین ہے، اور اتنا فرض عین ہے کہ جتنی بھی فرضیات نے، فرض علوم ہے، فرائض علوم نے، سارے انسانوں آنے ضروری نے۔ گرامی قدر حضرات یہ علم دا فائدہ کی ہے، اللہ نے قرآن نے ارشاد فرمایا انما یخشى اللہ من عبادہ العلماء۔ اللہ نے ارشاد فرمایا کہ اے اللہ دے بندیاں دے وچوں اللہ تو اگر کوئی ڈرن والا ہے تو وہ اللہ دے وہ نیک بندے نے جڑے علم والے نے، علماء نے جڑے اللہ تو ڈردے نے۔ گرامی قدر حضرات انسان نو اگر افضلیت ملی ہے تو وہ بھی علم دی وجہ تو۔ جدوں عدل دے دیہڑے اللہ نے فرشتیاں نو فرمایا سی فرشتیو فلاں چیزاں دے نام دسو، تو انہاں نے عرض کی تھی الہ العالمین سانو تے نہیں ہوندا، سانو تے اتنا کی علم ہے جتنا تو سانو عطا فرمایا ہے۔ اللہ فرماتا وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائکۃ فقال انبئونی باسماء هؤلاء ان کنتم صادقین۔ مسلمانوں جدو آدم نو پیدا فرمایا فرشتیاں نے آکھیا نہ پیدا کری، تے اللہ نے آدم علیہ السلام نے ساری اشیاء دے نام دا علم عطا فرما دیتا۔ اللہ نے فرمایا فرشتو جو تسی چاندے ہو، جو تسی سمجھدے ہو اساں افضل ہاں، پھر دسو نا ان چیزاں دے نام کی نے۔ سارے فرشتے کہنے لگے رب ساڈے کول تے اتنا علم کوئی نہیں، ہاں وہی علم ہے جڑا تو سانو عطا فرما دیتا ہے۔ اس وقت اللہ نے آدم علیہ السلام نے فرمایا آدم ہن تسی دسو ان کائنات دی کتنی بھی چیزاں نے، قیامت تک ہر آن والی چیز دا نام آدم علیہ السلام نے دس دیتا۔ گویا کہ مفسرین فرماندے نے آدم نو
انسانیت نو اگر فرشتیاں تو کسی بھی بات تو برتری حاصل ہے، اشرف المخلوقات ہون دا اگر کوئی شرف ملیا تے علم دی وجہ تو ملیا ہے۔ گرامی قدر حضرات، ایک مقام تے آکے اللہ نے ارشاد فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، سوالیہ ارشاد فرمایا، استفہامیہ فرمایا، اور دنیا والے ہو کیا علم والے اور جاہل برابر ہو سکتے ہیں؟ کدے نہیں ہو سکتے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم۔ او نوجوانوں میرا دل کرتا ہے کہ میں سب تو پہلے انہاں آیات نو پڑھا جنہاں آیات دے اندر اللہ رب العزت نے علم دی فضیلت بیان فرمائی تے علماء دی فضیلت بیان فرمائی۔ پھر میں انشاءاللہ تہانوں اگے لے کے جاواں گا کہ اقرا دا مفہوم کی ہے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے پہلی وحی اقرا ہی نازل کیوں ہوئی۔ او نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی 40 سال تو اگلی زندگی دا آغاز کریے، اونچی جی بولو سبحان اللہ پڑھیے ہن قرآن وحی۔ اللہ نے ارشاد فرمایا انما یخشى اللہ من عباده العلماء، کدھر ارشاد فرمایا وعلم آدم الاسماء كلها ثم عرضهم، کدھر ارشاد فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، کدھر ارشاد فرمایا قرآن کریم پہلی وحی اللہ نے ارشاد فرمایا اقرأ بسم ربک الذی خلق الانسان من علق اقرأ وربک الاکرم۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا علم حاصل کرو، علم حاصل کرو۔ اللہ نے قرآن دے اندر پہلی وحی نازل فرما کے سانو تو تانوں دسیا، فرمایا اقرأ، پڑھا رب دا نام لے کے، رب دا نام لے کے پڑھو۔ عرض کیتی اعلیٰ کی پڑھنا ہے، فرمایا بسم ربک الذی خلق، اپنے رب نو پڑھو جنہیں تمہانوں پیدا فرمایا ہے۔ عرض کیتی اعلیٰ علم حاصل کریے سانو کی لبے گا، فرمایا انما یخشى اللہ من عباده العلماء۔ اللہ نے ارشاد فرمایا اگر تسی علم نہ حاصل کیتا پھر تانوں نہ تے جہنم دا ڈر رہے گا نہ جنت دی محبت رہے گی۔ فرمایا تسی دنیا نو جنت سمجھ بیٹھو گے، تسی گناہ تے گناہ کرو گے تانوں اثر ہی نہیں ہوے گا۔ عرض کیتی اعلیٰ اگر گناہ تو بچنا پھر کی کریے؟ فرمایا جے رب تو ڈرنا جے پھر علم حاصل کرے آجے، کیونکہ علم والے ہی جان دینے اس گناہ دا کتنا عذاب ہے۔ اللہ نے ارشاد فرمایا اگر تو رب کو ڈرن والا بن گیا، اگر تو علم والا بن گیا، فرمایا وعلم آدم الاسماء كلها ثم عرضهم۔ اللہ نے ارشاد فرمایا میں آدم نو اس وجہ تو علم عطا فرمایا ہے تاکہ ساری مخلوقات کو افضل بنا دیواں۔ اللہ نے تانوں تے مینوں دسیا ہے آدم دے پترا اگر چاہنا ہے میں بھی دنیا کے سارے تو افضل بن جاواں پھر علم حاصل کرے آ جائے۔ عرض کیتی اعلیٰ علم دی کوئی الگ خاصیت ہے؟ فرمایا ہاں ہاں، فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ اللہ نے ارشاد فرمایا علم حاصل کرنے والے آپ ہی دس دے کیا علم والا تے جاہل ایک برابر ہو سکتا ہے؟ عرض کیتی اعلیٰ نہیں ہو سکتا۔ فرمایا پھر علم حاصل کر رب مل جاوے گا، علم حاصل کر ساری کائنات افضل بن جاوے گا، علم حاصل کر رب دا محبوب بن جاوے گا، علم حاصل کر تینوں دنیا دے علوم دی سمجھ آ جائے گی، تینوں دنیا دی سمجھ آ جائے گی، آخرت دی سمجھ آ جائے گی۔ مسلمانوں امام غزالی فرما دے رہے، امام حسن کا قول نقل فرما کے امام حسن فرما دے رہے اگر ساری زندگی ایک شہید ہونے والا سپاہی جنگ دے اندر جنگ کرتا رہے، اللہ فرماتا ہے میں شہید دا خون بڑا پسند ہے، او دا خون بعد چ نکل گئے
انہوں میں جنت چودہ مقام پہلے بکھا دینا وا۔ امام حسن فرما دیا نے اللہ نو شہید خون نالوں بھی پتا اگر کسے نال پیار اوے علماء دی لکھن والی قلم دی سیاہی۔ عالم جس قلم دے نال لکھدا جس پینسل دے نال لکھدا او جتنی سیاہی دے نال لکھدا نا شہید دے خون نالوں افضل ہے۔ مسلمانوں امام حسن فرماندے نے رب نو شہید تے بڑا پسند ہے لیکن علم والا اللہ نو شہید نالوں بھی بہت پسند ہے، شہید نالوں بھی بہت پسند ہے۔ گرامی قدر حضرات، بچے ساڈے جدو جوان ہوندے نے بولن والے ہوندے نے تے دیندار گھرانے دا پتہ کی طریقہ ہوندا ہے، اپنا ایک بچہ یا دو بچے یا سارے بچے مدرسے پا دیندے نے، ایک قرآن پڑھے گا۔ گرامی قدر حضرات، اساں لوگ سمجھدے ہیں کہ پتہ نہیں اے جڑے مدرسیاں دے اندر بچے پڑھدے نے تے بڑے غریب گھرانے دے نے، اور اکثر و بیشتر انہاں دی تعداد بھی غربت والے دی ہوندی ہے، دیہاتاں چو آئے ہوئے دور دور شہراں چو آئے ہوئے، چونکہ انہاں کو اپنے اخراجات نہیں ہوندے، مدرسے والے انہاں دے اخراجات پوری کر دینے۔ مسلمانوں اساں لوگ سمجھدے ہیں کہ اے جڑے بیگن ہاؤس وچ پڑھن والے اچھے اچھے سکولاں دے اندر پڑھن والے بچے جنہاں دی وردیاں بڑی یونیفارم بہت مہنگے مہنگے کتاباں مہنگیاں نے نا، یہی علم اچھا ہے، یہی علم چنگا ہے، لیکن اللہ فرماتا ہے نہیں، علم اوہی چنگا ہے جڑا رب دی پہچان کرا دے تے رب دے نال ملا دے، علم اوہی چنگا ہے۔ تے اللہ نے حافظ قرآن نو سمجھایا، اللہ رب العزت نے حافظ قرآن نو بھی تسلی عطا فرمائی، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ اے قرآن پڑھنے والے اپنے آپ نو کم نہ سمجھی، تو اینا ورگا نہیں، اے تیرے ورگے نے، تو اینا ورگا نہیں، اے تیرے ورگے نے۔ نوجوان نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے نبی نے فرمایا جڑا بھی طالب علم بن کے علم حاصل کرنے واسطے گھر چوں نکل جائے، مسلمانوں جمعے دا خطبہ آندا ہے، تسی سمجھ دے اسی صرف جمعے دیاں دو رکعتاں پڑھ کے واپس ٹر جانا ہے۔ مسلمانوں میرے نبی نے فرمایا ہے اگر تسی گھر چوں نیت کر کے آؤ گے اج میں تقریر سناں گا، اج میں کوئی علم دی گل سن کے آواں گا، اج میں کوئی نبی دی گل سن کے آواں گا، اج میں کسی قرآن دی آیت دی تفسیر سن کے آواں گا، اج میں عشق رسول دی گل سن کے آواں گا، اج میں نبی دے صحابہ دی گل سن کے آواں گا، اج میں نبی دی اہل بیت تے اولیاء دی شان سن کے آواں گا، اج میں علم دین حاصل کرنا ہے۔ اس نیت دے نال تسی پہلے آ کے بیٹھ گئے، مسلمانوں ایک تے پہلے آن دا ثواب ہے، دوسرا علم دین حاصل کرن دا ثواب ہے۔ میرے نبی نے فرمایا جڑا اس نیت دے نال گھروں نکلدا ہے میں علم حاصل کرن چلے آواں، میرے نبی نے فرمایا جڑا بندہ علم حاصل کرنے واسطے گھروں نکلدا ہے رب او دے واسطے جنت دے رستے آسان کر دیندا، او دے واسطے جنت دے رستے آسان کر دیندا ہے۔ مسلمانوں اج دا طالب علم اے نہ سمجھے پتہ نہیں مہنگے مہنگے سکولوں چ پڑھنے والے بچے او تے گڈیاں تے جاندے ہیں، مینوں پیدل سائیکل تے جانا پیندا ہے۔ میرے نبی نے فرمایا طالب علم پریشان نہ ہوویں، کی ہو گیا جب پیدل پیا جانا ہے، اے حقیقت دے اندر تو زمین تے نہیں پیا ٹردا۔ میرے نبی نے فرمایا جڑا بھی دین دا طالب علم گھر چوں نکلدا ہے او قدم زمین تے رکھدا ہے، پر زمین تے قدم نہیں ہوندے، فرشتے پیراں تھلے پر بچھا دیندے، او دے پیراں تھلے فرشتے پر بچھاندے نے، فرشتے اعزازن پر بچھاندے کہ اے نبی دے دین دا عالم دین بنن واسطے جا رہے، اجازت لے کے آندے ربا اے دے قدم تھلے پر میں نہ بچھا دے، میں نہ بچھا دے۔ گرامی قدر حضرات، پتہ چل گیا کوئی علم حاصل کرنے واسطے نکلے تو رب اسباب بڑے پیدا فرما دے۔ علم حاصل کرنے واسطے کوئی بندہ نکلے نا تو رب درجے بڑے بلند فرما دیتا ہے۔ یاد رکھے جے مسلمانوں عالم دین جڑا بندہ بن جاوے نا، عالم دین قرآن اور حدیث نو سمجھ کے جڑا بندہ عالم دین بن جاتا، یاد رکھے جے ہر عالم دین جڑا صحیح علم نافع حاصل کر کے اگے لوگاں تک پہنچاوے۔ میرے نبی نے فرمایا کہ یہی اللہ دے ولی نے،
اور ہر اللہ دا ولی عالم ہوتا ہے. پتہ چل گیا ولی بننے واسطے پہلے عالم ہونا ضروری ہے. ہر اللہ دا ولی عالم ضرور ہوتا ہے چونکہ ولی دی بڑھن واسطے شرط یہ ہے کہ اپنی ضروریات دین دا ادکل علم ہونا ضروری ہو. ہر ولی عالم ضرور ہوتا ہے لیکن یاد رکھا جائے ہر عالم کہلان والا ولی نہیں ہوتا. پتہ کیوں؟ کچھ لوگ ہوندے نا علم حاصل کر کے انتشار پھیلاتے ہیں. اس وجہ تو علم حاصل کر دینا تاکہ لوگوں نو نیچا دکھاواں، انہاں چو عیب نکالنا، انہاں نو طنز مارا. اللہ فرماتا من تیرے ایمیں دے علم دی لوڑی کوئی نہیں، ایمیں دے علم دی لوڑی کوئی نہیں. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بھی عالم دین اس وجہ تو علم حاصل کر دیں میں دنیا والے نو نیچا دکھاواں گا، میں انہاں چو عیب نکالاں گا، میں انہاں نو ذلیل کراں گا، میں طنز ماراں گا، میں انہاں دے مسلک مذہب دے وچوں غلطیاں نکالاں گا. میرے نبی نے ارشاد فرمایا جڑا اسلام دی ساکھ نو کمزور کرن واسطے علم دین حاصل کر دیں تاکہ لوگ مینوں بڑا بڑا عالم دین سمجھن، سارے وقت علماء میرے کولوں ڈر جان. میرے نبی نے فرمایا جدوں قیامت دا دیہڑا آنا ہے ایسے عالم نو منہ دے بل پکڑ کے جہنم تے سٹ دیتا جانا ہے. مسلمانوں جڑا صحیح عالم دین ہوئے گا جنہیں دل مخلص ہو کے دین دا کام کیتا ہوئے گا جدوں عالم نو اس عالم دین نو رب دی بارگاہ تے پیش کیتا جاوے گا اللہ فرمائے گا پل صراط پار کر، وہ پل صراط پار کر جائے گا، وہ جنت تے جا رہا ہوئے گا. مسلمانوں ہاتھ میں غیب تو آواز آئے گی تینوں حکم ہے تو اجے پل صراط ہلنا کوئی نہیں. عرض کرے گا یا اللہ کیڑی غلطی ہو گئی؟ فرمایا غلطی کوئی نہیں ہوئی، ساری زندگی میرا دین پڑھ کے گزاری ہوں، ساری زندگی میرے دین دیا خدمتاں کردا رہے ہیں. اج پل صراط دے کنارے کھڑا ہو جا، جیڑا بھی تینوں کوئی جانن والا ہوندا ہے اشارہ کردا جائیں پار اساں لگا دے جواں. بس تو اشارہ کرتا جائے ان پار اسی آپے لگاندے جاواں گے. مسلمانوں اے صحیح عالم تے دو نمبر عالمہ دا بھی فرق ہو گیا. پتہ چل گیا مسلمانوں جد تکر تسی علم نافع نہیں نہ پڑھو گے ادھو تکر ککھ نہیں لبنا. علم ادب سکھاندا ہے. عالم دین اپنے چاہن والے انو پل صراط تو پار لگاوے گا. میرے نبی دی حدیث سے پاک ہے. ادھا ترجمہ حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ نے بیان فرمایا. چلیے سلطان بہو دے بوئے پہ سخی سلطان بہو رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے علم با کرے فقیری تے کافر مرے دیوانا لفظ خور کرے آگے علم بات کرے فقیری کافر مرے دیوانا سے مریادی کرے عبادت رب اللہ کولوں بگانا غفلت تھی نا کھل سن پڑ گئے دل جاہل بت خانہ میں قربان اتنا تھی باہوں جنا ملیا یار یگانا. میں سمجھا دے ماں علم و بعد کرے فقیری تک کافر مرے دیوانہ ہو. فرمائے علم و بعد کو کمی نہ کہ میں فقیر بن جاواں تے بغیر علم چو بن جاواں. ولی ہوندا ہی ہوئے جڑا عالم ہوئے تے بغیر علم تو بھاوے تسبیحاں دے وڈے وڈے مٹکے پالا ہے تو جھولے پاک تو بہ جا سکون ہے. کدے نہیں فقیر بن سکتا. فقیر کدوں بنے گا؟ اللہ فرماتا ہے باری تو عبادت بھی کر لے پھر بھی تو رب کو بیگانہ ہی رہے گا.
غفلت دے پردے ادوں کھلنے نے جدو علم دین حاصل کرے گا، جدو علم حاصل کرے گا پھر جا کے تنوں سمجھ آئے گی۔ میرے نبی نے وحی نازل ہوئی اقرأ بسم ربک الذی خلق، پہلی وحی اعلان نبوت تو بعد سب پہلی وحی جد تو بعد اللہ رب العزت حکم دنال میرے نبی نے اعلان نبوت فرمایا۔ گرامی قدر حضرات، صحابہ اکرام نے کس قدر علم کی اہمیت نو اجاگر فرمایا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نو نا اللہ نے تین چیزاں آپ دے سامنے واضح فرمائی ہیں۔ فرمایا نبی اللہ یا تے بادشاہت لے لو، یا دولت لے لو، یا علم لے لو۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے علم نو اختیار فرمایا۔ جدو آپ نے علم نو اختیار فرمایا، عبداللہ ابن عباس رضی اللہ عنہما فرماندے نے کہ جدو آپ نے علم اختیار فرمایا اللہ نے دولت بھی دے دیتی، بادشاہت بھی دے دیتے۔ فرمایا علم ایک ایسی چیز ہے کہ جدے قدمہ دے اندر دولت بھی پئی ہے تے بادشاہت بھی پئی ہوئی ہے۔ صحابہ کرام مسلمانوں ایویں نہیں کیسر و کسرہ دے بادشاہ بن گئے، ایویں نہیں کیسر و کسرہ دیاں شہنشاہیاں انہاں دے قدمہ دے اندر آ گئیاں۔ تخت سکندری پہ وہ تھوکتے بھی نہیں، بستر لگا ہو جن کا سرکار کی گلی میں۔ اور صحابہ کرام اصحاب صفہ والے صحابہ دا کدی تذکرہ پڑھ کے ویکھے تے میں اگے جا کے انشاءاللہ یہ بھی عرض کراں گا۔ ساری زندگی انہاں نے اپنا گھر نہیں بنایا، حضرت ابو ہریرہ جیسے صحابہ نے ساری زندگی جو کہ چبوترے تھلے بیٹھ کے انہاں نے علم دین حاصل کر کے تے لوگاں نو علم پڑھا کے زندگیاں گزار دیتیاں۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق میں کتاباں دے اندر پڑھیا کہ جدو کسے پتہ چلتا سی نا کہ فلاں صحابی نو میرے نبی دی حدیث آندی ہے، گرمیاں دی دوپہر نو جا کے تو اودے بوئے تے سامنے جا کے بیٹھ جاندے سن، دروازہ بھی نہیں سی کھڑکاندے کہ کدھر میرے کھڑکان دی وجہ تو ادا آرام چ خلل نہ آ جاوے۔ اور جدو صحابی رسول نے نماز واسطے باہر آنا نا تے حضرت عبداللہ ابن عباس نے اگے جا کے کھڑا ہونا تے کہنا کہ بیلیا تینوں کوئی نبی دی حدیث یاد ہے تے مینوں دس دے یار، مینوں دس دے۔ مسلمانوں علم دے دیوانے لوگ سن، علم دے دیوانے۔ حضرت ابو ایوب انصاری رحمت اللہ علیہ، ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے چلی صحابی نے نوجوانوں آپ نو خبر آئی مصر دے اندر ایک صحابی نے انہاں کولوں میرے نبی دی ایک حدیث ہے۔ حضرت ابو ایوب انصاری مدینے تو ٹرے مصر دے اندر ٹرے گئے۔ مسلمانوں آپ جڑے ویلے صحابی دے نال ملاقات فرمائی، آپ صحابی دے قریب بیٹھے، مسلمانوں صحابی رسول نو کہنے لگے بیلیا میں سنیا ہے چلو میرے نبی دی کوئی حدیث یاد ہے جڑی میں نہیں سن سکیا، مینوں وہ حدیث بیان کر دے۔ مسلمانوں اس صحابی نے حدیث سنائی، مسلمانوں حدیث بالکل مختصر جئی ہے، کہنے لگے میں نبی کو سنیا ہے، میرے نبی نے فرمایا جیڑا بندہ کسے مومن بھائی دے عیب چھپاندا ہے اللہ فرماتا قیامت والے دیاڑے او دے عیب میں چھپاواں گا۔ حضرت ابو ایوب انصاری نے حدیث سنی، مسلمانوں واپس ٹر پئے۔ او جڑے مصر دے اندر صحابی نے انہوں نے آکھیا اللہ جے پالا میرے نبی دے شہر چ آئے ہو، بڑی دور سفر کر کے آئے ہو، تے جاندی واری کھانا کھا جاؤ او کوئی پانی تے پی جاؤ۔ آپ نے فرمایا نا نا میں پانی پینے نہیں آیا، میں تے نبی دی حدیث سننے آیا۔ پانی پینے آیا، نبی دی حدیث سنن آیا۔ انہوں نے حدیث تے قرآن دی خاطر کتنا سفر کیتا تے چاہتے پانی میں نہیں پیتا۔ مسلمانوں امام شافعی رحمت اللہ علیہ، توجہ ہے سارے علی ویسے، امام شافعی رحمت اللہ علیہ آپ دے کولو حضرت امام محمد بن حسن شعبانی رحمت اللہ علیہ امام اعظم دے شاگرد خاص امام شافعی کو تشریف لے کے آئے نا تے حضرت امام شافعی رحمت اللہ علیہ امام محمد بن حسن شعبانی دے کو ہم پلہ سن۔ مسلمانوں امام حسن شعبانی رحمت اللہ علیہ امام شافعی رحمت اللہ علیہ دے گھر تشریف لے کے آئے تے رات پہ گی گلہ کر دے دوں بابے بیٹھے امام شافعی نے آکھیا جی تسی آرام کرو تو میں عبادت کرنی۔ امام شافعی رحمت اللہ علیہ فرماتے میں وضو کی عشاء دی نماز پڑھی تو وضو میرا بھی سی، امام محمد بن حسن شعبانی دا بھی سی، میں ایویں مصلی تے کھڑا ہو گیا تو میں ساری رات عبادت کرتا رہا۔
فجر دی نماز دا وقت ہویا تے میں نماز واسطے جدوں مسجد وچ گیا تے امام محمد بن حسن شبانی بھی ایویں اٹھ کے نماز پڑھنے واسطے آ گیا. امام شافعی رحمت اللہ علیہ نے دامن پکڑیا تے آکھیا یار وضو نہیں کرنا، وضو نہیں کرنا. مسلمانوں سنو امام محمد بن حسن شبانی تے اے علماء دا کردار ویکھیا جے کہ دین دی خاطر کتنی انہاں نے محنتاں کیتیاں نے. نوجوانوں امام محمد بن حسن شبانی رحمت اللہ علیہ نے فرمایا، آپ نے فرمایا یار شافعی میں تیرے کو آیا تو عبادت کرنے لگ گیا ہے، تو رب دی عبادت کرنے لگے ہیں، میں اپنے مقام تے لیٹ گیا تو اللہ کرنے لگ گیا، میں اپنی جگہ تے لیٹ گیا تینوں اے لگیا میں سو گیا تینوں تے لگیا سی تو عبادت پیا کردا ہے. امام محمد بن حسن شبانی فرما دے رہے شافعی ساری رات تو اپنے واسطے اس رب نے راضی کرنے واسطے جاگدا رہے، میں اپنی جگہ تے ستا کوئی نہیں، میں ساری رات میں اپنی فکر دے اندر میں ساری رات میں عبادت اپنی اے کردا رہا ہوں، میں قرآن تے حدیث دے وچوں میں مسائل اخذ کردا رہا ہوں، میں ساری رات مسائل ڈھونڈدا رہا. شافعی تینوں لگیا میں سو گیا میں ستا نہیں، تو تے رب واسطے جاگدا رہے، میں محمد دی امت واسطے جاگدا رہا، تو اپنے واسطے جاگدا رہا، میں نبی دی امت واسطے جاگدا رہا. میں رات نو اننے مسائل قرآن تے حدیث جو کڈے نے لیٹے مینوں نیند نہیں آئی، تو او عبادت کرتا رہا. میں امام محمد بن حسن شبانی اے فقہ حنفی دے بہت بڑے امام اعظم دے شاگرد خاص نے، ایڈے سونے لوگ ویکھ کے کہندے سن اسلام دے چھوٹے محمد دا اے حال ہے تے وڈے دا کی حال ہوئے گا. لوگ ویکھ کے کلمہ پڑھ لیا کردے سن. آپ نے اپنی کتاب جدو جامع الکبیر لکھی نا تے عیسائیاں نے جدو کتاب پڑھی تے انہوں نے آکھا اے اسلام دے چھوٹے محمد دا اے حال ہے تے وڈے محمد دے قرآن دا کی حال ہوئے گا. امام محمد بن حسن شبانی دا جب جنازہ اٹھیا نا تو مسلمانوں ویکھن والے حیران نے کہ آسمان تو ایک نور دی لاٹ آن دی آپ دے جنازے پھر آسمان تے لوٹ جاندی ہے. بہت سارے عیسائی تے غیر مسلم جدو آپ دا اے جنازے دا منظر ویکھیا تے میں نے یاد ہے روایات آندا کہ وڈیریاں مائیاں کہن لگیاں اوے دا کلمہ پڑھ لو، جس دین تے ہے اس دین نو اپنا لو، اسلام دے چھوٹے محمد دا اے حال ہے وڈے دا کی حال ہوئے گا، وڈے محمد دا کی حال ہوئے گا. گرامی قدر حضرات یاد رکھے آجے مسلمانوں علم دین ایک ایسا عمل ہے جدو انسان اس رستے تے چلدا ہے اللہ او دے درجات بلند کردا جاندا ہے، او دی شانہ بلند کر دیتا ہے. گرامی قدر حضرات جتنے بھی علم دین جن کل بھی تسی سکھے ہے او دے استاد دا اپنے دا ادب رکھے آجے. مسلمانوں سکندر بادشاہ دا قول بڑا مشہور ہے، کسی نے آکھیا تو باپ نال بہتا استاد دا بڑا ادب کرنا ہے، تو سکندر بادشاہ نے آکھیا سی باپ نالو بہتا باپ دا بھی میں ادب کرنا، لیکن باپ نالو بہتا میں استاد دا اس وجہ تو ادب کرنا کہ باپ ہوئے انج سمجھو کہ جی میں انہیں میں آسمان تو زمین تے لے کے آیا ہے، لیکن استاد ہوئے جڑا پھر زمین تو آسمان تے لے کے جاندہ ہے، انہیں پھر میں بلندیاں تکر پہنچا دیتا ہے. گرامی قدر حضرات استاد ہوئے نا تو پھر شاگرد بھی بڑے قابل تے بڑے پائیدار بن دینے. امام مالک مدینہ طیبہ دے شیخ الحدیث مسجد نبوی دے امام، حضرت امام مالک مدینہ طیبہ دے اندر تشریف فرمانے مسجد نبوی شریف دے امام سن، مفتی سن، محدث سن. بادشاہ ہارون رشید دا دور ہے، آپ اپنے بچیاں دے نال بادشاہ ہارون رشید مامون تے امین دے نال عمرہ یا حج کرن واسطے گیا تے مسجد نبوی شریف دے اندر جدو حاضر ہویا تے ویکھیا تے امام مالک تشریف فرمانے بہت بڑے محدث الموتا امام مالک جنہاں نے کتاب لکھی حدیث دی سب تو پہلی کتاب. دل چ خیال آیا کہ ہووے نہ تے اپنے پتراں نو انہاں دی شاگردی چ داخل کراواں تے میں جا کے آکھا کہ جے میرے پتراں نو بھی پڑھا دے اج انج کرے اج جدوں تو اپنے انہاں نو چھٹی کرو میرے شہزادیاں نو پڑھاؤ. امام مالک نے فرمایا کہ ہلے دین ایڈا کنگال نہیں ہویا کہ خود علماء چل کے بادشاہاں تے بوئے تے آن، نہیں جب پڑھنا تو پھر اتھے بھیج میں اتھے پڑھاواں گا.
ہارون رشید کہنے لگا چلو ٹھیک ہے، میرے گھر نہیں آنا، میرے ہوٹل چ نہیں آنا تے نہ آؤ، لیکن چلو جدو اتھے اپنے کول پڑھاؤ نا مسجد نبی دے اندر پڑھاؤ تے لیکن دوسرے بچوں نو چھٹی کرا دے جے، پھر میرے شہزادیاں نو الگ ذرا عام بچیاں چ بیٹھے اچھے نہیں لگن گے۔ امام مالک نے فرمایا تینوں تیرے شہزادے سونے لگ دے نے، میں محمد عربی دے اے غلام شہزادے لگ دے نے۔ اور جب پڑھانا تے انہاں دے وچ پڑھا۔ مسلمانوں اس وقت بادشاہ ہارون رشید دل تے استاد دی ایک قدر دی لہر بیٹھی۔ ایک وقت آیا امام قصائی بہت بڑے امام گزرے نے، انہاں دے شگرد سن بادشاہ ہارون رشید دے پتر مامون تے امین۔ ایک ویلا انجدہ آیا کہ بادشاہ ہارون رشید کہندا کہ میں اپنے گھر چو نکلیا، جمعہ پڑھ واسطے گیا، جمعہ پڑھ کے جدو میں باہر آیا نا تے میرے بچے بھی میرے نال سن، اور جس مسجد دے اندر نماز پڑھ رہا نا اس مسجد دا امام قصائی رحمت اللہ علیہ وقت دا محدث ہے۔ نوجوان بادشاہ ہارون رشید کہندا ہے جب میں مسجد دے بوئے تے آیا میں ویکھیا میرے دوڑ کے دو بچیاں نے جا کے امام قصائی دی جتیاں پکڑ لئیاں، ایک بچے نے ایک جتی پکڑ لی، دوسرے نے دوی پکڑ لی۔ مسلمانوں جڑے ویلے امام قصائی قریب ہے، دونوں بچیاں نے جتی پکڑ گئی، استاد نے پیروں تے پہنا رہے۔ مسلمانوں بادشاہ ہارون رشید قدم ویکھ کے حیران رہ گیا، وقت بادشاہ تے میں پر اے خورے کیویں دی بادشاہ دے پتر بادشاہاں دے ہو گئے، ویکھ خیال میں دین دیاں جتیاں پئیاں سجیاں کر دے پر جتیاں عالم دین دیاں پئیاں سجیاں کر دے۔ بادشاہ ہارون رشید ایک مرتبہ نا امام قصائی آپ دا ایک پتر جڑا سی نا وہ امام قصائی دا وضو فرما رہا، وضو کروا رہا، ہارون رشید نے دیکھ لیا۔ معاملہ کچھ اس طرح دا ہویا کہ بیٹا اس طرح لوٹا پکڑ کے نا وضو کرا رہا تھے، امام قصائی وضو فرما رہا ہے۔ بادشاہ ہارون رشید نے دوڑ کے تھپڑ ماریا پتر دے، پتر یہ سمجھا کہ میں شہزادہ، باپ نے یہ سمجھا ہوئے گا کہ پتنی شہزادہ ہو کہ تو استاد دے کیوں ہاتھ دھلا لیا، کیوں وضو کرا رہا۔ باپ نے پتر دا گریبان پکڑیا تے گریبان پکڑ کے جھجوڑا دے کے آکھا تنو اس وجہ تو نہیں میں تھپڑ مارے کہ تو شہزادہ ہو کہ استاد دا ادب کیوں کر رہا ہے، ہون میں نے استاد دی قدر آ گئی یہ سمجھ، میں اس وجہ تو تنو تھپڑ مارے ہے کہ رب نے تنو دو ہاتھ دیتے نے، ایک ہاتھ نال پانی سوٹ تے دوے ہاتھ نال استاد دے پہر دو، تاکہ استاد نو ذرا بھی تکلیف نہ کرنی پوے۔ گرامی قدر حضرات، بڑے بڑے علماء اے جنہاں نے دین دے خدمتہ کیتیاں، پھر اللہ نے وقت دا انہاں نو بادشاہ بنایا۔ مسلمانوں امام محدث ابن جوزی رحمت اللہ علیہ ساری زندگی اتنی کتاباں لکھیاں، اتنے کتاباں لکھیاں کہ قلم تراشے ہوندے نا جڑے، وہ قلم تراشی دے جڑے تراشے بچ جاندے نے، اتنے بن گیا کہ آپ نے حکم نے ارشاد فرمایا وصیت دے اندر کہ جدو میں فوت ہو جاواں تے میرے غسل دا پانی نہ تراشیاں دے نال گرم کرے آجے۔ اتنے تراشے سن کہ آپ دا غسل دا پانی گرم ہو گیا لیکن تراشے پھر بھی بچ گئے سن۔ اور جس بابے نے انہیاں کلمہ گھڑیاں ہونگیاں تو انہیں لکھیا کتنا ہوئے گا، اور جنہیں اتنا لکھیا ہے تو پھر انہیں پڑھیا کتنا ہوئے گا۔ مسلمانوں امام شافعی رحمت اللہ علیہ آپ نے 40 کتاباں لکھی اپنی زندگی دے اندر، ایک کتاب 40 جلداں دی سی۔ امام محدث ابن جوزی، امام ابن جریر طبری، اللہ حضرت محدث بریلی، بڑے اسلاف نے اگر پڑھ کے ویکھیا جائے، امام ابن جریر طبری آپ نے قرآن دی جدو تفسیر لکھنی شروع کی تھی نا تو اس وقت آپ نے اپنے شاگرداں فرمایا سی رل کے تفسیر لکھو گے جی لکھاں گے، تو اس وقت امام طبری نے جدو تفسیر لکھانی شروع کی تھی تو مسلمانوں 7 سال جا کے مکمل ہوئی، کتنے صفحات لکھے ہونگے۔ اعلی حضرت محدث بریلی رحمت اللہ علیہ نے زندگی دے اندر 1000 تو زائد کتاباں لکھیاں، اور جنہاں نے ہزاراں کتاباں لکھ دیتیاں پڑھیاں کنیاں کو ہونگیاں۔ آہا علم ہے جڑا رب فرما رہا کہ علم حاصل کرو، اقرا پڑھو، اپنی اولاد وچوں خوبصورت بچہ عالم دین بناؤ، ذہین بچہ عالم دین بناؤ۔ مسلمانوں تاکہ دنیا دے اندر رہ کے تسی بھی رشک کر سکو، اپنے آپ تے فخر محسوس کر سکو کہ میرا پتر جڑا سونا ہے اوڈا عظمتاں والا بھی ہے۔ گرامی قدر حضرات، او میں صحابہ کرام دا شوق علم دین حاصل دساں کہ کیویں انہاں دا شوق ہویا کردا سی۔ اور نوجوانوں یہ تو بہت لمبی گفتگو ہو جائے گی، وقت بالکل تھوڑا رہ گیا۔ میرے نبی دے ایک صحابی نے حضرت خالد بن یزید رضی اللہ عنہ، خالد بن
یزید رضی اللہ عنہ آپ ایک مرتبہ نا جزیرہ تے ایک قصہ تے تشریف لے کے گیا تے اس ویکھیا تے لوگ اکٹھے نے بابا سارے کو لوگ جمع ہوئے نے حضرت خالد بن یزید فرماندے نے کہ جدوں میں انہاں دے وچ قریب ہویا تے میں ویکھیا کہ پادری بیٹھا تے او لوگ اودے ارد گرد جمع ہوئے نے جدوں میں قریب گیا تے پادری دی نظر میرے تے پئی تے میں قریب بلا کے کہن لگا مینوں لگدا تو محمدی ہے فرمایا اللہ دا شکر ہے حضور دا غلام ہے کہن لگا اچھا مینوں اے دس تہاڈا قرآن تے ایمان ہے آکھیا جی بسم اللہ اچھا مینوں اے دسو کہ قرآن چ ہر شے دا علم ہے آکھیا جی ساری ہر شے دا علم ہے پادری کہن لگا چل مینوں اے دس کہ تو عالم ہے یا جاہل ہے فرمایا نہ میں عالم ہاں تے نہ میں جاہل ہاں پڑھنے دا نہ ناز کریں تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار کہاوے متا روڑ سٹے دودھ کڑیا فرمایا نہیں نہیں میں نہ عالم ہاں تے نہ آکھیا سوال پوچھا تے دس لمے گا آکھیا جی پوچھو میں بھی حضور دی مجلس وچ بمن والا ہاں پوچھو نوجوانوں انہیں آکھیا چل بنو اے دس جنت دے اندر قرآن کہندا ہے کہ جنت دے اندر لوگ کھامن گے پیمن گے لیکن فوراً ہضم ہو جاوے گا کوئی پخانے دی ضرورت نہیں پوے گی پیشاب دی کوئی ضرورت نہیں پوے گی کسی طریقے دی انہوں کو حاجت دی ضرورت نہیں پوے گی کیا وہ جنت دی مثال دنیا دے اندر ملتی ہے آپ نے فرمایا ملتی ہے آپ نے فرمایا کیڑی آپ نے فرمایا کہ بچہ جدو ماں دے پیٹ چوندا ہے کھاندا بھی ہے تے پیندا بھی ہے لیکن ان رفع حاجت دی ضرورت کوئی نہیں ہوندی آپ نے فرمایا اچھا میرا دوسرا سوال وہ بھی دس کے جائیں آکھا جی پوچھو آکھا جی جنت دے اندر قرآن کہندا کہ نعمتاں ہون گیاں لوگ کھمن گے لیکن ختم نہیں ہون گیاں ختم نہیں ہون گیاں دس ایویں دی کو مثال دنیا دے اندر ملتی ہے کہ انسان کوئی نعمت ہوے کھائی جاوے لئی جاوے ختم ہی نہ ہوے لیکن وڈی جاوے حضرت خالد بن یزید رضی اللہ تعالی عنہ فرمان لگے آپ نے فرمایا جنت دے اندر میرے اللہ نے نا ایک خاصیت رکھی ہے جنت دے اندر بے شمار نعمتیں ہون گیاں جنتی جیڑی بھی نعمت کھائے گا وہ کدے گھٹے گی نہیں ہمیشہ ہی رہے گی وہ بدتی جاوے گی کبھی بھی نہیں گھٹے گی آپ نے فرمایا ایدی مثال دنیا دے اندر جویں ایک عالم دین ہزار شاگرداں نوں پڑھا دیتا ہے او دا علم گھٹدا نہیں بلکہ اپنا ہی ود جاتا ہے او دا علم آپ ہی ود جاتا ہے اگلے بھی سیراب ہو جاندے نے او دا اپنا علم بھی ود جاتا ہے بلکہ کدے دین نال گھٹیا نہیں مسلمانوں پادری کہنے لگا جے محمد دے ادنا غلاماں دا اے حال ہے پھر انہاں دے نبی دا کی حال ہوے دے عام صحابہ دا اے حال ہے پھر جڑی صحابہ دا کی حال ہوئے گا آرے وے گڑی رحمت اللہ علیہ فرما دینے علم خدا نے اینا دیتا اکلا وچ نیا بے اکل خدا نے اینی دیتی علم وچ نیا وے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے اے پڑھنے دا نہ مان کری تو تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار کہاوے متا روڑ سٹے دودھ کڑیا کرام قدر حضرات ہر عالم ایک جیسا نہیں ہوندا اے ذہن چ رکھے جو میں آخری گل کر کے اجازت چاہواں کچھ عالم ہوندے نے بظاہراً تے عالم دین دی صورت انہاں تے ڈھنگ دم ہوندا ہے لیکن انہاں چ حرکتاں کوئی اوویں دیاں نہیں ہوندیاں وارواحہم ارواح الشیاطین اندروں شیطان ہوندے نے ہر طریقے دے نال اج نے بھی سوشل میڈیا تے تسی بدنامی دے لیول ویکھدے ہو اکثر و بیشتر اور یاد رکھیا جی عالم دین کوئی بھی ہوے مولوی کوئی بھی ہوے حافظ کوئی بھی ہوے قاری کوئی بھی ہوے یہ فرشتہ نہیں یہ معصوم نہیں ہوندے گناہ ہو جاندا ہے لیکن اصل عالم دی پہچان ہے انما العلماء جڑے اصل دے اندر علماء نے نا یخش اللہ من عبادہ العلماء یہ اللہ تو ڈرن والے ہوندے نے ہر معاملے دے اندر ہر مقام دے اندر ڈر کے اندر کدرے چٹی چادر تے داغ نہ لگ جاوے
میاں محمد بخش نے فرمایا چٹی چادر عملاں والی تے داغ نہ لاویں جڑیاں عشر دیہاڑے پھر نہ آکھی ہائے اور ربا کی بنیا جنی علماء دی فضیلت ہے انی اگے جا کے حساب بھی سخت ہے وہ کسی نے آکھا سی تعلیم سے جاہل کی جہالت نہ گئی نادان کو الٹا بھی تو نادان ہی نکلا لفظ نادان ہے نا ان الٹا بھی لکھو نا تو یہ نادان ہی بندا ہے تعلیم سے جاہل کی جہالت نہ گئی نادان کو الٹا بھی لکھا تو نادان ہی نکلا گرامی قدر حضرات جڑے ازلی بدبخت ہونا وہ پھر کدے نہیں اپنے آپ نو ستار سکتے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ ایک مرتبہ گلی چو گزر رہے تھے ایک بچہ بارش دی وجہ تو نا گلی دے اندر کچڑ سی تو وہ ڈگ گیا امام صاحب فرمان لگے بچہ دھیان نال خیال رکھیا کر اپنا خیال رکھیا کر امام صاحب نے اتنا فرمایا چھوٹا جا بچہ بول کے کہنے لگا امام صاحب میں ڈگیا تے کپڑے گندے ہونے نے میں ڈگیا تے مینوں سٹ لگنی ہے تسی نہ تلک جایا جے کدھر تسی ڈگیا تے ساری امت ڈگ جاوے گی تو پتہ چلیا مسلمانوں اب مولانا محمد بشیر کوٹلوی سیال کوٹی رحمت اللہ علیہ میرے استاد محترم اکثر انہاں دا ذکر فرمایا کر دینے انہاں دی کتاب شیطان کی حکایات چونکہ علماء آج کل اپنے اپنے کہلان والے فرقہ واریت دے اندر اتنا دباؤ پان والے اور ہر طرح ایک دوسرے دے دشمنی حسد بغاوت ہے ساری چیزیں کیوں آ رہی ہیں علماء دے اندر مولانا محمد بشیر کوٹلوی سیال کوٹی رحمت اللہ علیہ نے کتاب لکھی شیطان کی حکایت دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دی کہ حکایت نقل کی تھی کہ شیطان سی نا 5 کھوتے لے کے جا رہا گدے تو کھوتے تو کوئی سامان لدیا سی تو عیسیٰ علیہ السلام فرمان لگے ایک ہی لے کے چلا ہوئے کہنے لگا یہ 5 طرح دا سودا تو دنیا دارانو ویچن چلے ہیں آپ نے فرمایا کی یہ شیطان کہنے لگا ایک کھوتے تے ایک گدے تے میں فریب نو لدے ہے ایک گدے تے لالچ ایک تے تکبر ایک تے جھوٹ تے ایک تے حسد لدے ہے آپ نے فرمایا کنوں ویچ دیں شیطان کہنے لگا جڑا فریب ہے نا میں عورتوں نو ویچ دیں عورتاں بڑیاں ڈیمانڈ کر دیا نے عورت نالو مکار شخص کوئی نہیں فریب دینا ہوئے تے انسان عورت کو لو سکھے لالچ آکھیا جی میں امیرانو دینا امیر میرے کو خرید دینے کہ ایک چیز آ جاوے تے اگلی بھی غریبہ دا حق مار جاندے نے کہ یہ بھی میرے کو آ جاوے تکبر آکھیا جی میرے کو بادشاہ خرید دینے جھوٹ دکاندار تے تاجر خرید دینے تے حسد مولوی خرید دینے چونکہ انہوں اپنی فیلڈ دا بندہ اچھا نہیں لگدا کسی دی عزت برداشت نہیں ہوتی مسلمانوں زمانہ میں بھی پھری بیٹھا قبلہ علامہ صاحب کاری صاحب بھی پھری بیٹھے نے معاشرہ پھری بیٹھے ہیں سانو پتہ ہے جان دے ہیں لیکن مولوی دا سکا نہیں ہو سکتا کدے نہیں سکا ہو سکتا میرے نال بظاہراً میں تو ویسے کوئی عالم دین تو نہیں ایک علماء دا خادم اور دی حیثیت نال کہنے لگے کہ ممبر تے بیٹھن والے حیثیت نال کہ میرے نال جننے بھی جدوں بھی اختلاف کیتا مولوی نہیں کیتا ہے غیر عالم نے کدے میرے نال اختلاف نہیں کیتا مولوی حالانکہ کنڈو پچھو میرا من دے بھی ہیں کہ یہ بندہ ہے کوئی لیکن گلے بھی لیکن مسلمانوں یاد رکھیا جے میرے استاد اکثر فرمایا کر دینے علم دا اثر اگر انسان دے ظاہر تے ہوئے نا تے او حسد بن جاندہ ہے اگر علم دا اثر انسان دے باطن تو ہوئے نا اندر دل تے اثر ہوئے نا تو علم انسانو عاجز بنا دیندہ ہے او جھکا دیندہ ہے گرامی قدر حضرات علم جڑا انسان نو بے ادبی نہیں سکھاندہ میرا دل کردہ میں ساری تقریدہ خلاصہ حضرت سخی سلطان باہو دے کلام چو کٹ کے میں اجازت چاہوں وقت دو اوپر ہو گیا بولو سبحان اللہ پڑھ دیں بھائی حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دے نہیں آپ فرما دے علم پڑھے جو ہرے نہیں بنے دے جڑے ہون ذات کمینے او پتل کبھی سونا نہیں بندا بھاوے جڑیے لکھ خزینے او شوب کلو کدے داد نہیں ملدی بھاوے دئیے لکھ نگینے
ہوں بنا ادب نجات نہیں میرا کامل باہوں بھاوے مریے بیچ مدینے مسلمانوں سخی سلطان باہو فرما دینے علم دین دیا نشانی ہے جدوں بھی دے اندر علم آ جاتا ہے وہ سمجھان دا طریقہ بڑا سونا ہو جاتا ہے بڑا نرمی دے نال لوکاں نوں سمجھ آتا ہے امام حسن تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وضو فرما کے جا رہے آپ نے ویکھیا ایک بابا وضو کر رہا ہے اس بابے دا وضو ٹھیک کوئی نہیں امام حسن تے حسین دا بچپنا ہے آ کے بابے دے قریب ہے آکھیا بابا اساں تو میں ویر وضو کرنے سانو دسیا جے ساڈے دوواں وچوں کہندا وضو ٹھیک ہے امام حسن تے حسین نے جدوں وضو فرمایا اس بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندا سونیا میں سمجھ گیا وضو تو ہاڈا تے ٹھیک ہے میرا ہی غلط ہے میں ہی غلط ہوں مسلمانوں پتہ چل گیا انسان جتنا بڑا عالم ہوئے انسان جتنا بڑا منصب دا مالک ہوئے انسان اتنا ہی عاجز ہوندا ہے مسلمانوں پتہ چل گیا انسان دے اندر علم آ جائے مسلمانوں انسان دے اندر علم آ جائے انسان نو عاجز بنا دیندا ہے انسان دے اندر علم دوسرا آ جائے وہ حسد بن جاتا ہے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دینے آپ نے قلم ہی توڑ دیتی تے آپ فرما دینے علم پڑھیا پر ادب نہ سکھے کی کرنے علم نو پڑھ کے ہو تسبیح پھری پر دل نہ پھریا کی کرنے تسبیح پڑھ کے ہو چل کٹے پر رب نہ ملے کی کرنے چلیاں پڑھ کے ہو جاگ بنا یہ دودھ کڑدا نہیں پاہوں پاوے لال ہومن کڑ کڑ کے پتہ لگ گیا علم وہی ہے جڑا نفع بخشے عاجز کر دے اللہ دی بارگاہ چ دعا کہ اللہ کریم سانو علم دین حاصل کرن دی